جیڑا بندہ اللہ دا گھر بنانا ہے تے جیڑا اگلیاں بھی پھڑ کے ٹائی جائے. چنگی میری ریاست مدینہ بنن ڈئی ہے. چنگا قوم نو لارے لایا سی میں ریاست مدینہ بناواں گا, میں یہ کراں گا, میں اور ریاست مدینہ اے دا نام ہے کہ مسجد شہید کی دیا جان تے مندر بڑھائے جان. اسی اس بات کی اجازت نہیں دیاں گے. بولو اسی اس بات کی اجازت نہیں دیاں گے. ہر مسلمان کا مسجد پالے بریلویاں بھی ہوئے, سنو میرا پیغام نوٹ کرو, مسجد بریلویاں بھی ہوئے, مسجد دیوبندیاں بھی ہوئے, مسجد اہل حدیثہ بھی ہوئے, مسجد بولو مسجد اللہ دا گھر ہے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام جدو مدینہ منورہ چو میرے آقا فاتح مکہ بن کے آئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آ کے بیت اللہ سے کی کیتا 360 بت پے سن. میرے آقا علیہ السلام نے چھڑی پکڑ کے ایک بت نو گرایا کہ نہ, اور بتاں نو میرے آقا نے توڑیا کہ نہ, تے نال کی آکھیا میرے مصطفیٰ نے, جال حق و زحق الباطل ان الباطل کان زہوقا. حق آ گیا ہے, باطل چلا جائے گا. الحمدللہ ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده صلی اللہ علیہ وسلم. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود اور فرمایا سی ابراہیم علیہ السلام اور اسماعیل علیہ السلام ایک صفائی رکھو میرے کر دی طواف کرنے والے واسطے اور اعتکاف کرنے والے واسطے اور رکوع کرنے والے واسطے اور سجدہ کرنے والے واسطے حضرات و حاضرین اللہ عظیم و برتر دی کتاب
مبین دے وچوں جس مقام عظیم الشان دا ترجمہ میں عام فہم اپنی تواڈی زبان پنجابی دے اندر تواڈی خدمت دے اندر پیش کر چکے ہوں۔ اللہ والو، پہلے اس مقام عظیم الشان دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا پہلا سپارہ سپارے دا رکوع 16واں، سورت کا نام سورہ البقرہ، سورت دا رکوع 15واں۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء محبوب کبریاء صاحب کعبہ قوسین او ادنا مرشد اعظم قائد اعظم امام اعظم جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا۔ حضرات ذی وقار اج دا 10 جولائی 2020 دا عظیم الشان خطبہ جمعہ جدے اندر بے توفیق اللہ تعالی میں اور تسی اللہ دے کار دے اندر حاضر ہاں۔ اللہ میری حاضری تسا آباد دی تشریف آورین و شرف قبولیت نال ہم کنار فرمائے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر بیت اللہ دی عظمت، مسجد حرام دا مقام، مکہ المکرمہ دی شان، مدینہ منورہ دی رفعت و بلندی دا تذکرہ سماعت فرما چکے ہو۔ آج میں اے ارادہ فرمایا ہے، ارادہ کیتا ہے کہ توانو دساں کہ اللہ دے تمام کرادہ مقام کیے۔ انسان دی
یہ طبی طور تے فطرت ہے کہ انسان بہت ساریاں چیزاں دے نال پیار کردا ہے، محبت کردا ہے۔ کتے کاروبار دی محبت، کتے بینک بیلنس دی محبت، کتے مکانہ دی محبت، کتے رشتہ داراں دی محبت، اہل و عیال دی محبت۔ ہر بندہ ایک کوشش کرتا ہے کہ میرا گھر پورے شہر دے وچوں آلہ ہوئے۔ بندہ او دی ڈیکوریشن دا انتظام و اہتمام کرتا ہے کہ فلاں چیز بھی میں اپنے گھر اندر لاواں۔ کیوں کرتا ہے؟ اپنے گھر نال محبت تاں کرتا ہے۔ کاموں کی والے ہو، پروانے ہو، کتاب و سنت دے ہو، اور ارد گرد والے ہو، پیارے ہو، ساتھیوں، ایمان دا تقاضا اے وے کہ بندہ ساریاں چیزاں نالوں ود کے اللہ دے گھر نال محبت کرے، اللہ دے گھراں نال پیار کرے۔ اج دے خطبہ جمعہ دے اندر اے ذہن دے اندر بات نوٹ کر کے لے جاؤ، ذہن نشین فرما لو کہ مسجداں اللہ دے گھر نے، مسجداں اللہ دے گھر نے۔ اللہ دے گھراں نال محبت، اللہ دے گھراں دا ادب کرنا ہے، اللہ دے گھراں دا احترام کرنا ہے۔ دیکھو نا ذرا، اللہ ذوالجلال والاکرام نے اپنے نبیاں نو آرڈر فرمایا کہ میرے گھر دی صفائی کرو۔ اللہ دے گھراں دی صفائی کرنا کوئی عام گل نہیں، عام کام نہیں۔ کسے ایم این اے، ایم پی اے دے دفتر دی او دے آفس دی جیڑا بندہ صفائی کردا ہے بڑا فخر کردا ہے۔ اور پروانیوں، اللہ دے گھر دی صفائی تے انبیاء کردے رہنے۔ اللہ نے نبیاں نو حکم تے آرڈر فرمایا ہے۔ تسی آکھنا حافظ جی دلیل لو، قرآن سن لو نا ذرا، تے اپنے کلیجے قرآن دی بارش نال سراب کر لو تے سیداب کر لو۔ آواز کی آمدی ہے؟ اللہ اعلان کر دینے واحدنا الى ابراہیم و اسماعیل ان طہرا بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ اللہ فرماندے نے اساں کھیا اپنے نبیانو ابراہیم علیہ السلام نو، اسماعیل علیہ السلام نو میرے گھر دی صفائی کرو،
اعتکاف کرنے والے واسطے اور طواف کرنے والے واسطے اور رکوع کرنے والے واسطے تے سجدہ کرنے والے واسطے اللہ دے گھر دی صفائی کرنی ہے۔ اللہ دا گھر کیڑا ہے؟ بیت اللہ دے صفائی دا، بیت اللہ دے ستھرائی دا اللہ حکم دے رہنے جناب ابراہیم تے جناب اسماعیل علیہ السلام نو کیوں دے رہنے اللہ تعالی حکم بیت اللہ دی صفائی دا، مسجد دی صفائی دا آرڈر اللہ کیوں دے رہنے کہ بیت اللہ دے اندر جن نے بھی جانا ہے تے انہیں بیت اللہ دا طواف تے کرنا ہی کرنا ہے، اور جن نے اتھے جانا ہے رمضان المبارک دے اندر انہیں اعتکاف کرنا ہی کرنا ہے، جن نے اتھے جانا ہے انہیں نماز پڑھنی ہے، نماز پڑھنی ہے تے نماز اندر رکوع بھی کرے گا، نماز پڑھنی ہے تے نماز دے اندر سجدہ بھی کرے گا۔ پروانیوں قرآن دے اور نہیں سمجھے تے میں قرآن پاک دا ایک اور مقام سنا دیا تے دن تیرے ذہن دے اندر اے بات بیٹھا دیا کہ مسجدہ کسے بھی جنگیر نہیں دے، مسجدہ تے کسے دا قبضہ نہیں دے، اور پروانے ہو مسجدہ تے اللہ دے کرنے ایک کتھے لکھے ہے 29 پارہ سورہ جن اللہ اعلان کر دے میں وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ ذرا سارے کہو نا سبحان اللہ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ اللہ فرماندے نے مسجدہ میرے واسطے نے، مسجدہ اللہ لئی نے، مسجدہ رب لئی نے، ایتھے کسے دی جاگیر نہیں دے، ایتھے کسے دی چدرا نہیں دے۔ آندے نے جناب آ مسجد بریلویاں دیئے، آ دیو بندیاں دیئے، آ اہل حدیثاں دیئے، کئیاں مسجدہ تے سے دیکھے ہے بار گیٹا تے بورڈ لے کے لائے نے ایتھے جناب غیر مسلک بندہ داخل نہیں ہو سکتا، ایتھے فلاں نہیں آ سکتا، ایتھے فلاں نہیں آ سکتا۔ اور بندیا رب دیا میں خدا دا واسطہ دے کے تینوں پوچھنا چاہنا جے تے کر تیرا تو بورڈ لے کے ایک لایا ہے 10 لے کے لا دے، جے تے کار رب دے، جے تے دروازہ رب دے، اور جے تے دوارا رب دے، تیرا حق نہیں بندہ تو بورڈ لے کے لائے فلاں بندہ ایتھے نہ آئے، فلاں ایتھے نہ آئے۔ اور جدو کار تیرا نہیں او کار جو رب دے تے او دے بندیاں نو آن تو مسجد سے ٹکنے، او دے بندیاں نو آن تو مسجد تو روکنے، او دے بندیاں نو ہی منع کرنے جدا کارے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ اور کر رب دے او دے کرم تو آن تو نہ روکیا کر، او دے کرام چان تو نہ منع کریا کر، نہ کھیا کر اے میری مسجد او تیری مسجد اے میری مسجد او تیری مسجد۔ اللہ ذوالجلال دی قسم اے مسجداں نہ میریاں نے، اے مسجداں نہ تیریاں نے، اے مسجداں نہ کسے خطیب دیاں نے، اے مسجداں نہ کسے مولوی دیاں نے، اے مسجداں نہ کسے عالم دیاں نے، اے مسجداں نہ کسے محدث دیاں نے، اے مسجداں نہ کسے مفکر دیاں نے، اے مسجداں نہ کسے بندے دیاں نے، کدیاں نے وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ
تے رب دے گھر نے، اے تے رب دیاں مسجداں نے۔ اگے کی ہے جی فلا تدعوا مع اللہ احدا، فرمایا اے مسجداں میریاں نے، اللہ دیاں نے، انہاں در جدوں پکارنا جدوں سد مارنی ہے، جدوں آواز مارنی ہے، کلے اللہ نو مارنی ہے، جدوں پکارنا ایک اللہ نو پکارنا، فلا تدعوا مع اللہ احدا۔ مسجد کے اندر غیر اللہ نو نہیں پکارنا، پیر جیلانی رحمت اللہ علیہ نو نہیں پکارنا، پاک بطن والے بزرگاں نو نہیں پکارنا، انہاں مسجداں دے اندر او غیر اللہ نو نہیں پکارنا۔ فلا تدعوا مع اللہ احدا۔ اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں تے لکھ وار میں اپنی جان قربان کر دیا۔ کیسیاں قرآن نے منڈا نہیں کر دیتیاں، موتی نہیں بروتے قرآن نے۔ اجے نہیں سمجھیا کاموں کی والے آ میرے پیچھے پیچھے لگا تے تینوں میں اللہ دا قرآن بھی سناواں، کثرت نال مصطفیٰ دا فرمان بھی سناواں۔ یہ سپارہ 29 سنیے تے آگرہ ہن سن لے سپارہ 10واں سورہ توبہ۔ اللہ اعلان کرتے نے ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون۔ اگے انما یامر مساجد اللہ، حافظ و قاریو دھیان کرنا نوٹ کر لو، انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاۃ وآت الزکاۃ ولم یخش الا اللہ فعسیٰ اولئک ان یکونوا من المہتدین۔ فرمایا کسے مشرک واسطے اے جائز نہیں، کسے مشرک نو اے لائق نہیں کہ او اللہ دے گھر بنائے، اللہ دیاں مسجداں بنائے، اللہ دے گھر بنائے۔ کیوں؟ شاہدین علی انفسہم بالکفر، چاہے وہ مسلمان ہوئے لیکن مسلمان ہو کے بھی اللہ نال شرک کردا ہے، اللہ دیاں بغاوتاں کردا ہے، طرح طرح دیاں جناب دیاں نافرمانیاں کردا ہے، قدم قدم تے اللہ نو ناراض کردا ہے۔ شاہدین علی انفسہم بالکفر، او کفر نال اپنی گواہی دیندا ہے۔ فرمایا اولئک حبطت اعمالہم فی النار ہم خالدون۔ فرمایا ایسا بندہ مسجداں بنانا جائے، مدرسے چلانا جائے، ہسپتال بنانا جائے، او طرح طرح دیاں نیکیاں کردا جائے، او چاہے جناب پانی دی نیکی کردا جائے یا ہور بھی جیڑا مرضی صدقہ کردا جائے، فرمایا اولئک گل میری نہیں جے، گل کسے خطیب دی نہیں جے۔ آج جمعے تو بعد قرآن پکڑ کے اینا کھارل پڑھ لیا جے، تک لیا جے، تسلیاں کر لیا جے، ترجمے تے غور کر لو ذرا۔ فرمایا اولئک حبطت
حبطت اعمالهم انہاں دے عمل جتنے بھی کرن گے تباہ نے اے جننے بھی عمل کر لیں انہاں دے سارے عمل ہی برباد نے اے جنیاں نیکیاں کر لیں انہاں دیاں ساریاں نیکیاں تباہ ہو گئیاں انہاں دے سارے عمل برباد ہو گئے ہم فی النار ہم خالدون اے تے جہنمی نے اے تے آگ والے نے آگ دے اندر ہمیشہ ہی رہن گے تے جڑے اللہ ہن مسجداں بنان والیاں دی عظمت بیان کر دینے اپنے قرآن دے اندر فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر فرمایا بے شک لوگ جڑے اللہ دے گھر بناندے نے جڑے مسجداں بناندے نے کون بناندے نے من آمن باللہ جڑے ایمان رکھ دے نے اللہ دی ذات اور آخرت دے دن دے وَأَقَامَ الصَّلَاةَ نمازاں ادا کر دے نے وَآتَا الزَّکَاةَ زکاتاں ادا کر دے نے فرمایا وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ او قبراں تو نہیں ڈر دے او شجراں تو نہیں ڈر دے او درباراں تے مزاراں تو نہیں ڈر دے او کسے حکومت تو نہیں ڈر دے او وزیراں تو نہیں ڈر دے او جناب کسے گدی نشین تو نہیں ڈر دے وَلَمْ يَخْشَ إِلَّا اللَّهَ او تے ڈر دے نے تے اللہ کولوں ڈر دے نے او تے ڈر دے نے تے رب کولوں ڈر دے نے اللہ کون لوگ نے فرمایا فَعَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ فرمایا سی امید کرنے آئے ہدایت یافتہ لوگ نے جڑے مسجد آباد کر دے نے مسجد آباد کر کے نمازاں پڑھتے نے زکاتہ اے نہیں مسجد بنا لی کوئی پڑھے نہ پڑھے ایسیا مسجداں بھی ساڈیاں نظراں چوں ویکھیا ایسا تساں بھی دیکھیا ہونا ہے مسجداں بنیاں نے مسجداں دے اندر ڈنگر آ جا رہے نے کوئی صفائی نہیں کوئی ستھرائی نہیں کوئی نمازی نہیں صرف بنان دا ہی کئیاں نو شوق ہوندا ہے دعا کرو اللہ مسجداں بنا کے آباد کرن دی توفیق عطا فرمائے کہہ دیو آمین پروانے ہو قرآن دیو اللہ ذوالجلال نے کیسا مقام بیان فرمایا ہے اپنے کرانو آباد کرنے والے آندا اے بے قرآن ہے نا تے ہن میرا دل کردا ہے میں آمینہ دے لال علیہ السلام دا فرمان پاک بھی سنا دیاں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام پوری حدیث ذرا سنو وَعَنَ أَبِي سَعِيدٍ الْخُدْرِيِّ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تشد الرحال الا الى ثلاثة مساجد مسجد الحرام والمسجد الاقصى ومسجد هذا متفق علیہ بخاری مسلم دی روایت مشکاہ شریف اندر لکھے ہے فصل پہلی باب مساجد و موضع الصلاۃ
مساجد تے نماز دا اے باب فصل پہلی ہے جگہ دے پیر علیہ السلام دا اے پروانہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آمینہ دلال علیہ السلام نے فرمایا لا تشد الرحال الا الى ثلاثت مساجد آقا فرماندے نے اور دنیا والے ہو خبردار میں محمد دس کے جا رہے ہیں صلی اللہ علیہ وسلم سوائے تین مسجداں دے کنیاں سارے بولو کنیاں تین مسجداں دے علاوہ سفر کرن دی ضرورت کوئی نہیں ثواب دی نیت نال تین مسجداں دے علاوہ ثواب دی نیت نال سفر نہ کریا جے سونیا محبوبہ او کیڑیاں تین مسجداں نے آقا فرماندے نے پہلی مسجد حرام ہے دوسری مسجد اقصی ہے تیسری مسجد نبوی ہے متفق علیہ بخاری مسلم دی روایت ہے آئیے نظر توجہ کیجئے آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دا اگلا فرمان بھی سن لے میرے مصطفیٰ دا وَأَنْ أَبِي هُرَيْرَةَ رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ذرا دھیان کر لیا جے نوٹ کر لیا جے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جو اپنی زبان نبوت چو الفاظ فرمائے آقا کی فرماندے نے احب البلاد الاللہ مساجدہا مسجداں دی عظمت مسجداں دی شان میرے آقا نے بیان فرمائی ہے احب البلاد الاللہ مساجدہا وابغض البلاد الاللہ اسواقہا رواہ مسلم شریف کی روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جگہ دے پیر علیہ السلام نے فرمایا ساری دنیا وچوں ساریاں جگہ وچوں اللہ نو محبوب ترین جگہیں تے مسجداں نے کی نے مسجداں احب البلاد الاللہ مساجدہا اللہ نو اگر دنیا دے کسے ٹکڑے نال پیار ہے اللہ نو زمین دے اگر کنہ کسے جگہ نال پیار ہے وہ مسجد والی جگہ نال پیار ہے اللہ نو سب تو محبوب مسجد والیاں جگہ لگ دیاں نے مساجد والے مقام لگ دینے اگے کیے وَأَحَبْ وَأَبْغَضُ الْبِلَادِ إِلَى اللَّهِ أَسْوَاقُهَا اللہ نو بری جگہ لگ دیے اللہ نو پیڑی جگہ لگ دیے تے او بازار نے او کی نے بازار نے او نوجوانا بازار اندر کھلو کے اپنیاں دھیاں بہناں دی عزت پامال کرن والے اے بازاراں دی زینت بنن والے اے بازاراں اندر اپنا وقت پاس کرن والے اے بازاراں دے اندر اپنا ٹائم پاس کرن والے میرے آقا علیہ السلام نے اللہ دے اے حکم فرمایا کہ رب نو سب تو سونی جگہ لگ دیے تے مسجد رب نو پیڑی جگہ لگ دیے تے بازار ہن فیصلہ تیرے تے پیار مسجد نال کر لے یا بازار نال کر لے کیوں جی کدے نال پیار ہونا چاہیے مسجد نال بازار تو نفرت ہاں اگر ضرورت ہوئے تو بندہ جا سکتا ہے پروانیوں کو رحم دیو مسجداں دا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے ادب دسے ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مسجداں دا مقام دسے ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مسجداں دی شان دسی ہے ذرا توجہ کیجئے آمینہ دلال علیہ السلام دا اگلا فرمان بھی نوٹ کیجئے وَأَنْ أَبِي هُرَيْرَةَ رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم
من غدا او رہا الى المسجد من غدا او رہا الى المسجد اعد اللہ له نزلا من الجنت کلما غدا او رہا۔ آقا فرماندے نے گل سن لو ذرا پروانے ہو قرآن دے ہو، میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ صبح بھی مسجد آندا ہے شام نو بھی آندا ہے پورے دن دے اندر ایک دن دے اندر جنی مرتبہ بھی مسجد جاندا ہے جنی دفعہ بھی مسجد وچ آندا ہے میری سرکار نے فرمایا اللہ اونی مرتبہ اس بندے دی جنت وچ مہمان نوازی کر دے نے۔ آیا کر مسجد دے اندر اور 5 نمازاں ہی کم از کم آ کے مسیطے پڑھ لیا کر اللہ 5 واری تیری مہمان نوازی کرن گے۔ کی مقام مسجد تھا کی شان مسجد دی لینا بن بن کے حدیثاں میرے سامنے آ رہی نے میرا دل کردا ہے میں اج کثرت نال تانوں جگاں دے پیر علیہ السلام دا فرمان پاک سنا دیاں وان عثمان رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من بنا للہ مسجدا بن اللہ له بیتا فی الجنت متفق علیہ۔ حضرت عثمان رضی اللہ تعالی بولو بولو رضی اللہ تعالی ٹھنڈے نہ پیا کرو رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ اللہ دی مسجد بناندا ہے جیڑا بندہ اللہ دا گھر بناندا ہے اللہ جنت وچ او دا گھر بنا دیندے نے۔ جیڑا بندہ اللہ دا گھر بناندا ہے تے جیڑا اگلیاں بھی پھڑ کے ٹائی جائے چنگی میری آستے مدینہ بنن ڈئی چنگا قوم نو لارے لایا سی میں ریاست مدینہ بناواں گا میں یہ کراں گا میں اور ریاست مدینہ اے دا نام ہے کہ مسجد شہید کی دیا جان تے مندر بنائے جان اسی اس بات کی اجازت نہیں دیاں گے بولو اسی اس بات کی اجازت نہیں دیاں گے۔ ہر مسلمان کا مسجد پاوے بریلویاں بھی ہوئے سنو میرا پیغام نوٹ کرو مسجد بریلویاں بھی ہوئے مسجد دیوبندیاں بھی ہوئے مسجد اہل حدیثاں بھی ہوئے مسجد بولو مسجد اللہ دا گھر ہے۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام جدوں مدینہ منورہ چوں میرے آقا فاتح مکہ بن کے آئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آ کے بیت اللہ سے کی کیتا 360 بت پے سن میرے آقا علیہ السلام نے چھڑی پکڑ کے ایک بت نو گرایا کہ نہ اور بتاں نو میرے آقا نے توڑیا کہ نہ تے نال کی آکھیا میرے مصطفیٰ نے جال حق وزحق الباطل ان الباطل کان زہوقا حق آ گیا باطل چلا جائے گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بتاں نو گرایا بتاں نو توڑیا سانو مصیبت پئی ہے چنگی مسجداں ٹائی جا رہے نے تے پاکستان چ مندر بنائی جا رہے ہیں۔ اور جاؤ میں حضرت علامہ حافظ احتشام الہی ظہیر صاحب حفظ اللہ تعالیٰ نو سلام پیش کرنا جنہ پہلا جمعہ اس مسجد اسلام آباد والی توحید مسجد کے اندر پہلا جمعہ پڑھا کے دس دیتا کہ اجے مسلمانہ دی غیرت زندہ ہے اجے مسلمانہ دا بچہ زندہ ہے اجے مسلمانہ دے بڈھے زندہ نے اور انشاءاللہ اسی جب تک زندہ رہا گے کسی بھی مسجد تے آ چاند دے آگے اور گج کے بولو کسی بھی مسجد تے آ چاند دے آگے تو بنا مندر تو کار ہندوانو ایک
بکواس کرتا پھرتا ہے. اے جی ہندوستان دے ملکاں دے اندر غیر مسلم ممالک دے اندر مسجداں نہیں بنیاں. ایمان نال میں خدا دا واسطہ دے کے کاموں کی والے تواڈے کولوں جواب لینا چاہنا, کیا انڈیا نے بابری مسجد نو نہیں گرایا؟ بابری مسجد نو انڈیا شہید نہیں کیتا تے اسی او دے عوض اندر انہاں دے مندر بنا کے تے آدھی مسجداں ڈھا رہے ہیں. انا للہ و انا الیہ راجعون. دعا کر اللہ ساڈے ملک دے حال تے رحم کرے. پھر آندے نے جناب فلاں عذاب آ گیا, فلاں عذاب اور جدو اللہ دیاں نافرمانیاں ہونیاں نے عذاب ہی آنے نے. انا للہ و انا الیہ راجعون. اللہ اپنی مسجداں دی حفاظت فرمائے. سانو یہو جہا قانون منظور نہیں, سانو یہو جہا ضابطہ منظور نہیں کہ مسجداں نو گرا کے مندر بنائے جان. اور یہ بھی گل نوٹ فرما لو, میرا پیغام پوری دنیا تے جا رہا ہے. اگر پاکستان دی حکومت اس کام تو باز نہ آئی, اس کام تو باز نہ آئی, مندر بنان تو باز نہ آئی, انشاءاللہ ہر مسلمان دا بچہ سڑکاں تے نکل آئے گا. اسی اپنے خون دا نذرانہ دے دیا گے, پاکستان دے اندر مندر بنن دے آگے. اور اسلام آباد جڑا دار الخلافہ پاکستان دا جنہوں اسلام آباد کیا جاتا ہے, جڑا اسلام دے نام تے بڑے آئے, اور دے اندر انشاءاللہ مسلمان مندر بنن دین گے نہیں بنن دین گے. خدا دا خوف کرو, اللہ کو ڈر جاؤ. پروانے ہو قرآن دے ہو, میرے آقا علیہ السلام نے فرمایا ہے من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ. آقا فرماندے نے جیڑا بندہ اللہ دا گھر بناندا ہے اللہ واسطے, اللہ جنت دے اندر او دا محل بنا دیندے نے. اللہ تعالی جنت دے اندر او دا گھر تیار کر دیندے نے. ایتھے ہی بس نہیں, آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ اللہ دا گھر بناندا ہے ایک نکی جی گھوگی دے آلنے جڈا, کڈا نکی جی گھوگی دے ہوندا کو 5 کو مرلیاں چ 10 مرلیاں چ کنال چ کلے نانا. مطلب کی ہے جیڑا بندہ اللہ دے گھر واسطے اللہ دے گھر وچ ایک اٹ لاندا ہے, کنیاں ایک اٹ لاندا ہے, آقا فرماندے نے اللہ جنت وچ او دا وی گھر بنا دیندے نے. اسی انشاءاللہ ہن ڈرا گے نہیں, اسی انشاءاللہ ہن چکا گے نہیں. جیڑا بھی مسجد تے پاویں او کسے مشرق دی مسجد ہوئے, جیڑا بھی حملہ کرے گا اسی جواب لواں گے. جیڑا بھی حملہ کرے گا اسی جواب لواں گے انشاءاللہ تعالی. اللہ دے فضل و کرم دے نال مرکزی جمعیت اہل حدیث پاکستان اللہ دی رحمت دے نال میدان چ آ چکی ہے. اسی اللہ دے فضل و کرم دے نال اللہ دے گھراں دی حفاظت ویسے تے اللہ ہی کرن والا ہے, لیکن انشاءاللہ ساڈے کول تن من دھن قربان کرنا پیا. اسی انشاءاللہ اللہ دے گھراں نو آباد کران گے, اللہ دے گھراں نال پیار کران گے. آئیے ذرا توجہ کیجیے, آمینہ دے لال ساری کائنات دے سردار جگان پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام فرماتے نے, اے ذرا مسئلہ ہن دھیان نال سن لیا جے. آقا فرماتے نے جیڑا بندہ مسجد دے اندر اعلان کرواندا ہے کہ میری فلاں چیز گم ہو گئی ہے, جویں ساڈے اج کل پنڈا شہراں چ رواج ہے فلانے کمیار دی جناب ککڑی گم ہو گئی, فلانے کمیار دا کھوٹا گم ہو گیا ہے, کسی نو ملے تے اونوں دے دیو. مسلم شریف دی روایت ہے, ذرا دھیان نال سن لیا جے. آقا فرماندے نے جیڑا بندہ مسجد دے اندر اعلان سندا ہے کہ فلاں بندے دی فلاں چیز گم ہو گئی ہے, میرے آقا فرماندے نے جیڑا بندہ او دی گل سندا ہے اونوں کہے اللہ کرے تینوں چیز نہ ہی واپس ملے. نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ اے اعلان سندا ہے کہ فلاں بندے دی فلاں چیز گم ہو گئی ہے, آقا فرماندے نے او کہے تیری چیز اللہ کرے ملے ہی نہ. کیوں؟ میرے آقا فرماندے نے مسجداں اس واسطے نہیں بنائیاں گئیاں,
مسجد اس واسطے نہیں بنائی گئی، ہوں تے نیٹ دا دور ہے، ہوں تے جناب میڈیا دا دور ہے، کسی بھی کوئی چیز گم ہو گئی ہے نیٹ تے خبر دیو، میڈیا تے خبر دیو، مسجد اس واسطے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اگلا فرمان نوٹ کر لو، آمینہ دے لال، ساری کائنات دے سردار، جگاں دے پیر، رب دے حبیب، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا فرماندے نے اللہ تعالی 7 بندیاں نو عرش دا سایہ کل قیامت نو نصیب کرنگے۔ کنے بندے؟ 7 بندے، انہاں دے وچوں میں تفصیل اندر نہیں جانا چاہتا، میرے آقا فرماندے نے انہاں دے وچوں ایک خوش نصیب او بندہ ہے، ایک خوش قسمت او بندہ ہے، وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ۔ آقا فرماندے نے ایک بندہ ہوئے جدا کر مسجد، جدا دل مسجد وچ لگدا ہے، جدا دل اللہ دے گھر نال لگدا ہے، او بندہ جدا دل فیس بک چ نہیں لگدا، او بندہ جدا دل یوٹیوب چ نہیں لگدا، او بندہ جدا دل گوگل تے نہیں لگدا، او بندہ او نوجوان وَرَجُلٌ، او نوجوان جدا دل واٹس ایپ تے ایمو تے نہیں لگدا، موبائل تے نہیں لگدا، وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ، او دا دل لگدا ہے تے اللہ دے گھر وچ لگدا ہے، او دا دل لگدا ہے تے مسجد وچ لگدا ہے، مسجد دی صفائی اندر مصروف ہے، مسجد دی ستھرائی اندر مصروف ہے، او کلا خادم دے تھوڑا فرض بھی انہیں صفائی کرنی بھی صاف سدھی نہیں ہوئی، اے خادم نے چکنی نہیں نہ چکے، کوئی ٹوڑی چل دی بھی یہ خادم بند کرے نہ کرے، سانو کی ہے؟ اوے اللہ دے بندے، اوے ساڈا تہاڈا سارے دا فرض بنتا ہے کہ مسجد دی اگر کوئی چیز، اگر کوئی پکھا اضافی چلتا پیا پکھا بند کر دیو، اگر کوئی لائٹ اضافی چل رہی تو لائٹ بند کر دیو۔ اے جناب ساڈے اتنے رواج ہی شروع ہوا ہے، چوری صاحب بیٹھے نے جناب، بیٹھا اور فلانے اور تینوں نظر نہیں آنا پکھا چلتا پہ، تیرے ہاتھوں کی منہ کھو رہا ہے، تیرے ہاتھ ٹوٹے نے تو بند کر دے، اور فلانے اور لائٹ چل رہی تینوں کی اٹھ کے تو بند کر، ہاں تیرے تو فرض نہیں مسجد کی دھیان داری۔ آقا فرماتے ہیں وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ، جیڑا بندہ مسجد نال جدا دل لگدا ہے، مسجد نال پیار کردا ہے، اے وی بندہ کل قیامت والے دن جدن کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ اس بندے نو عرش عظیم دا سایہ نصیب فرما دے گا، اور کل قیامت دا دن ہوئے گا۔ سلسلہ سیدی روایت علامہ البانی نے اس روایت کو صحیح کیا ہے، آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا تے اللہ تعالی میدان محشر دے اندر اعلان فرمان گے، این جیرانی این جیرانی، میرے گوانڈی کتھے نے؟ کون کہے گا؟ اللہ فرمان گے۔ کون فرمان گے؟ اللہ فرمان گے، این جیرانی این جیرانی این جیرانی، 3 بار اللہ فرمان گے میرے گوانڈی کتھے نے، میرے ہمسائے کتھے نے، میرے پڑوسی کتھے نے، میرے گوانڈی کتھے نے، تے سارے معاشر دے میدان دے اندر سناٹا چھایا ہے تے اللہ فرمائی جا رہے نے، تے فرشتے کہیں گے اللہ کون نے تیرے گوانڈی، اللہ کون نے تیرے ہمسائے، تے اللہ فرمان گے نوٹ کر لو پروانے اور نوجوانوں دھیان کر لو ذرا، اللہ فرمان گے این عمار المساجد این عمار المساجد، جڑے مسجداں دا دھیان کردے سن او اج میں رب دے گوانڈی نے۔ آج کوئی کسی ایم اے دا گوانڈی بن جائے، کسی ایم پی اے دا گوانڈی بن جائے، وہ پھلیا نہیں سماندا، وہ پیر سما، تینوں نہیں پتا میں فلان میں میرا گوانڈی ہاں، میں بڑا پرائم منسٹر دا گوانڈی ہاں، میں فلان ناظم دا گوانڈی ہاں، کاموں کی والے ہو او دی قسمت دے کے آ کہنے جڑا رب دا گوانڈی ہے،
ओदी अजमत दे क्या कहने जेड़ा रब दा गवांडी है। आका अल्लाह फरमांदे ने अयना उम्मारुल मसाजिदा, जेड़ा मस्जिदां नाल प्यार करने वाला दुनिया ते, जेड़ा मस्जिदां नू आबाद करने वाला दुनिया ते, जेड़ा बंदा मस्जिदां नाल मुहब्बत करने वाला दुनिया ते, जेड़ा बंदा मस्जिदां दे बाथरूम साफ करने वाला दुनिया ते, अल्लाह फरमाएंगे ओ आज मेरा गवांडी है, ओ मेरा हमसाया है। मस्जिद की अकीदत, मस्जिद की मुहब्बत अपने दिल विच रखिया कर। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने मस्जिद का मुकाम की बयान फरमाया है। आ मेरे ज़हन के अंदर अल्लाह ने एक और बड़ी प्यारी मेरे आका अलैहिस्सलाम दी हदीस पाक पा दी है। मिशकात शरीफ अंदर लिखिया जे परवाने हो कुरान दे हो। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जेड़ा बुढ़ा बाबा बुजुर्ग बाबा उम्र वडेरी हो गई है, 60 70 80 साल 90 साल का हो गया है, रात का टाइम है, हनेरा बड़ा है, चानन कोई नहीं, रोशनी कोई नहीं, ठुड्डे खाता ठेडे खाता मस्जिद में आ जाता है। आका फरमांदे ने अल्लाह ताला कल क़यामत वाले दिन इस बंदे नूं नूरों नूर कर देंगे। एदे सज्जे भी नूर है, एदे खब्बे भी नूर है, एदे दाएं भी नूर है, एदे बाएं भी नूर है। परवाने हो कुरान दे हो। अज ते मेरे सामने लैना बन बन के हदीसां आ रही ने, लेकिन आओ जरा मैं मस्जिद के हवाले नाल एक आखिरी वाकया सुनावा ते तेरे को इजाजत लवा। मेरे और तुसां दे पीर मुर्शद इमामे कायनात जनाबे मुहम्मद, जरा छल पाना यार बाहर तक मोहब्बत सारे बोले करो आमिना दे लाल हजरत मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे आका अलैहिस्सलाम दा एक परवाना है, हजरत तमीमदारी रजी अल्लाह तआला अन्हु शाम वाले गए ने तिजारत वास्ते। उथे गए ना ते इन्हां नू बड़े प्यारे एक चराग लगे। साडे वाला तो दौर ऐसे है नहीं सी, बड़े जनाब साडे हुण माशाअल्लाह किते ग्लोब ने, किते एनर्जी सेवर ने, तरह तरह के लाइटिंग में इंतजामात ने। उदों चराग जनाब दीवे हजरत तमीमदारी रज़ी अल्लाह तआला अन्हु एक चराग पसंद आए, मदीना मुनव्वरा तशरीफ ले आए। अपने गुलाम नू आखिया, अपने नौकर नू आखिया, ओए मेरे गुलाम ए चराग लिल्ला ते मस्जिद के अंदर जाके रोशन कर दे। चराग जल रहे ने, सुभान अल्लाह मस्जिद के अंदर जगमग हो गई है। ते मगरब का टाइम होया, उधरों मुस्तफा भी आ गए ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका फरमाते ने ए लाइटिंग का किन्ने इंतजाम किया है, ए चराग किन्ने बाले ने। सियाबा डर गया, सियाबा ने समझा अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम किते गुस्सा ही ना कर जान। फिर आका फरमाते ने चराग किन्ने बाले ने। मेरे आका अलैहिस्सलाम सहाबा दिया करते ने, सोने महबूबा ए चराग बालना ते तमीमदारी दा कम जे रज़ी अल्लाह ताला अन्हु। ते मेरे आका फरमाते ऐ वे मस्जिद नाल प्यार करने वाले नाल मेरे मुस्तफा ने किवें प्यार कीता है, किवें आका ने मुहब्बत की है, मेरे आका अलैहिस्सलाम ने किवें दुआ दी है। आका फरमाते ने तमीम तू मस्जिद रोशन की है, अल्लाह तेरी दुनिया आखिरत रोशन कर दे। तू मस्जिद रोशन की है, अल्लाह तेरी दुनिया आखिरत रोशन कर दे। इत्थे ही बस नहीं परवाने हो कुरान दे हो। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने तमीम प्यारिया तू अल्लाह दा घर रोशन कीता है। मेरे कोल बेटी कोई नहीं, मैं सारियां बेटियां दा निकाह दे चुके हाँ। काश के मुहम्मद कोल सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे कोल कोई बेटी हुंदी ते मैं ओदा निकाह तेरे नाल कर देंदा। मेरे आका अलैहिस्सलाम ने मस्जिद नाल प्यार करने वाले नाल किवें प्यार फरमाया है, किवें मुहब्बत फरमाई है, किवें मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने ओदा एहतराम फरमा। और नाल ही ना हजरत नौफल रज़ी अल्लाह तआला अन्हु नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे एक और परवाने खड़े ने।
فرماندے نے عرض کردے نے سونیا بیٹی میری ہے وے سونیا گل بھی تے تواڈی پوری کرنی ہے نا سونیا محبوبہ نکاح تسی پڑھ دیو اینو میں اپنی بیٹی دا رشتہ دے دیا یہ ہے مسجد نال پیار کرنے والے دا مقام یہ ہے مسجد نال محبت کرنے والے دا شان یہ ہے مسجد دی فضیلت یہ ہے مسجد دا مقام اللہ تعالی مساجد دے نال سانو پیار کرن دی توفیق عطا فرمائے اللہ مسجد دے نال ساڈا دل لام بھی سانو اللہ سونا توفیق عطا فرمائے میں الفاظ سے اتفاق کرنا صدق اللہ مولانا